بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں امید کرنا کہ سارے میرے بھرا خوش ہون گے، جتھے وی ہون گے۔ تہانوں اسلامی واقعہ سنان لگا کہ جیہڑا تہاڈا نا ایمان تازہ ہو جائے گا سن کے انشاءاللہ۔ اک وار نا حضرت موسیٰ علیہ السلام نا بیٹھے ہوئے سن تے اللہ پاک ولوں حکم ہویا کہ سمندر دے کنارے تے اج تن کشتیاں ڈبنیاں نیں تے موسیٰ جا چلا جا۔ حضرت موسیٰ علیہ السلام اٹھے تے اللہ دے حکم دے مطابق سمندر دے کنارے تے آن کے کھلو گئے نیں تے ویہندے کی نیں کہ تھوڑی دیر بعد اک کشتی آندی اے۔ حضرت موسیٰ علیہ السلام نے اوہناں نوں آواز دتی کہ اللہ پاک دا حکم ہون والا جے تے تہاڈی کشتی جیہڑی اے نا، ایہہ ڈب جان دا خطرہ وے مینوں، ایہہ ڈب جانی جے۔ تے اوہ جیہڑے مسافر سن نا، اوہناں آکھیا بھئی تہانوں پتہ اے، جو اللہ پاک نے چاہنا اوہناں کر دینا وے، اوہناں دے حکم تے کوئی روک نہیں سکدی کوئی چیز، جو ہونا وے ہو ہی جانا۔ اسے طرح اک موج آئی سمندر دی، تھوڑی جیہی کشتی ڈولی، دوسری آئی تے کشتی وی تہہ چلی گئی سمندر دے تے مسافر وی ڈب گئے۔ ویہندے کی نیں، چند لمحیاں بعد اک ہور کشتی آ رہی اے، اسے طرح ہی سکون نال آ رہی اے، ساحل کنارے لگن ڈئی اے۔ اوہناں نوں وی حضرت موسیٰ علیہ السلام نے آواز دتی کہ اللہ پاک دا حکم ہون والا جے، تہاڈی کشتی ڈب جانی اے تے اپنے گناہواں دی معافی منگ لو، توبہ کر لو، کوئی استغفار کر لو تے آ جاؤ کنارے تے، سکون نال آؤ۔ اوہناں وی اوہی جواب دتا کہ تینوں پتہ جو اللہ پاک دا حکم ہونا اوہدے مطابق ہو ہی جانا وے تے ایہدے چ کوئی دو رائے نہیں ہو سکدیاں۔ اسے طرح ہی ہویا اوہدے نال وی، پہلی کشتی والے حساب ہویا، دوسری موج دے وچ اوہ وی ڈب گئی۔ اس توں بعد ویہندے نیں کہ چند لمحیاں بعد اک ہور تیسری کشتی آ رہی اے۔ حضرت موسیٰ علیہ السلام نے اوہناں نوں آواز دتی بھئی سنبھل کے آؤ، اللہ پاک دا حکم ہون والا جے تے تہاڈی کشتی ڈب نہ جاوے، مینوں ایہہ خطرہ وے۔ تے اوہناں نے پتہ اگوں کی بیان دتا؟ بڑا خوبصورت بیان دتا اوہناں نے۔ اوہناں آکھیا بھئی اللہ پاک دی رحمت توں اسی ناامید نہیں ہوندے، اوہدے عذاب نالوں اوہدی رحمت وڈی اے، اوہ سانوں بچائے گا انشاءاللہ اپنی رحمت دے صدقے۔ اسے طرح ہی بنیا کہ اوہ کشتی آرام نال کنارے لگ گئی، اوہ کشتی نہ ڈبی۔ حضرت موسیٰ علیہ السلام اللہ پاک نال ہم کلام ہوئے تے آکھیا بھئی اللہ پاک نوں بھئی تسی تے آکھیا سی کہ کشتیاں تن آؤن دیاں تے تنے ہی ڈب جان دیاں، تے دو ڈب گئیاں، تیسری کیوں نہیں ڈبی؟ اللہ پاک نے آکھیا کہ اوہناں مسافراں دی گل سنی سی؟ اوہناں کی آکھیا سی؟ اوہناں آکھیا سی کہ اوہنے اپنی رحمت دے صدقے بچانا وے سانوں۔ جے عذاب اوہدا تے رحمت وی اوہدی اے، اسی اوہدی رحمت توں ناامید نہیں ہوندے۔ کیونکہ اللہ پاک نے جدوں دنیا بنائی تے اوہنے عرش دے اتے لکھ دتا سی کہ میرے عذاب نالوں میری رحمت جیہڑی اتے وے، میری رحمت جیہڑی عذاب دے اتے غالب آ جاندی اے۔ گل ایہہ وے بھئی اوہدے توں ناامید نہیں ہونا چاہیدا، اوہدی رحمت ہر ویلے منگنی چاہیدی اے۔ اگر برا وقت اے نا تے ایہہ نہ سوچو بھئی ایہہ برا آؤنا ہی آؤنا وے، نہیں، تسی ایہہ سوچو کہ انشاءاللہ اچھا آئے گا۔ برا اللہ پاک ٹال سکدا وے، اوہدی رحمت بہت وڈی اے، اوہدی رحمت توں ناامید نہ ہویا کرو۔ تے باقی میری دعا اے، جتھے وی رہوو، خوش رہوو، ہسدے رہوو تے وسدے رہوو۔